حضرت ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ اے حنفیاں دے بہت بڑے عالم نے اور امام حرم مکی رہے نے. ملا علی قاری رحمت اللہ علیہ شفا دی شرح لکھی آپ نے نسیم الریاض. ملا علی قاری رحمت اللہ علیہ فرماتے ہیں لو کان فقیہا واحدا علی راس الجبل لکان الجماع. بندیاں دی قلت تے کثرت نو نہیں ویکھنا. عالم ربانی کلا بھی پہاڑ دی چوٹی تے کھڑا ہوئے تے جماعت ہوندا نہ ہی ہوئے گا. وہ اس گل دا محتاج نہیں بھائی تے کتنے بندے نے اتنے کتنے بندے نے تے کتنے بندے نے. بندہ پاویں ایک ہوئے انشاءاللہ بندہ ہوئے. تے میں تے بندیاں دس دارا نا اگر گلاں کرن نال کسے بندے دا کام رکدا ہوندا گالاں کڈدیاں شان گھٹدی ہوندی تے ساڈے دور دی زندہ مثال نے حضرت علامہ مولانا الیاس قادری صاحب. جنیاں منکر ہونان گالاں کڈدے چاہیے ہن انہاں دا تے سارا سسٹم ختم ہو جاندا. لیکن معاملہ ایڈا عجیب ہے جتنیاں بندے گلاں کردے نا اللہ انہاں نوں انہاں ہور اتاں لئی جاندا ہے. میری سمجھ تے یہ گل ہی نہیں پی ہوندی. جنی لوگ انہاں دے بارے گلاں کردے نے انہاں اللہ انہاں نوں ہور اتاں لئی جاندا ہے. پتہ نہیں ہن رمز کی ہے. حق بات سنن دا بھی حوصلہ رکھو تے حق بات برداشت کرن دا بھی حوصلہ رکھو. سن کوئی فرق نہیں پاؤنا. بندے انج ہو جان بندے انج ہو جان. اے اگے بڑے بڑے ہواواں چلیاں نے بڑیاں بڑیاں ہواواں چلیاں نے. جڑا اعلیٰ حضرت دا دور سی انیاں تے نہیں نا اجے چلیاں. لیکن کلا مرد کلندر پورے ہندوستان برے صغیر پاک و ہند دے اندر کھڑا ہو گیا ہے. نکی جی مسجد وچ بیٹھ کے قلم چلائیے اجے تک دنیا رضا دے نیزے دی مار نو بھلی نہیں. تو بندہ تے کلا ہی سی گل کام کر کے کام کر جا سائیں آپے اگوں مدد کر دین تے اثر ہوندا جاندا ہے. پریشان نہ ہویا کرو. عزیز من جتنی کسے دین اللہ دے دی خدمت کرنی ہے نا اونا اللہ انہوں اجر دینا ہے. اے نوٹ فرما لو. حضرت داتا گنج بخش علی اجمیری لکھ دینے حضرت عیسیٰ علیہ السلام نو نا بزرگ خواب حضرت عیسیٰ علیہ السلام دی انہوں نے زیارت ہوئی. انہوں نے وجود چو نور پیا نکلے. حضرت عیسیٰ علیہ السلام دے وجود چو نور نکلے پیا. انہوں نے پوچھا حضرت ہے نور کیسا ہے؟ تو آپ نے فرمایا جتنیاں لوگ میرے نال گلاں کردے آئے نا تے میں سندا تو میرے دل نو تکلیف ہوندی آئی. ہر گل دے بدلے چ اللہ میں نے ایک نور عطا کردا سی. اے میرے وجود چو وہ نور پیا نکلدا ہے جیڑا بندیاں دیاں گلاں دے بدلے چ اللہ عطا فرمایا ہے. پریشان ہو جانے اے یار دے نا تے گلاں سنن دی چس ہی بڑی ہوندی ہے. پریشان ہو جاندے نے سنگی ساڈے جی فلانا جی انج جاندا پیا فلانا جو میں کہ چھڈ پراں اساں ویکھنا ہے حضور کی فرماندے پے. اگر سمجھنا چاہو نا تو مڑ تسی شعر بڑے ذوق نال سن ہو. رمز ہے یہ جڑی تمہیں میں سمجھانا چاہ رہا کی عزیز من رمز و نور خدا ہے کفر کی حرکت پہ خلدزر پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. جدو بندے ویندے نا بھائی ایک پھوک نال نہیں پیا بجھدا دو مڑ سارے پھوکاں والے کٹھے کردے نے. اوئے دیا ہوئے رل کے پھوک ماریے. اوئے تو بھی آ پھوک کٹھے کریے. ڈیوا نکا جہا نہیں پیا بجھدا. ادھر بھی سدو ادھر بھی سدو. ہاں جی کی ہے اے جی ذرا پھوک ماریا جی. اچھا جی رل کے ماریا نے بجھے. ہائے ہائے نہیں سمجھ آئی بات. عزیز من میرے اللہ قرآن فرماتے ہیں یریدون لیطفئوا نور اللہ بافواہہم
واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ مطلب وہ بے شک چلی ہیں نجد سے بڑی تیز آندھیاں، ایک پھول بھی چمن سے گرایا نہ جائے گا